اہل علاقہ اور خدمت خلق کمیٹی دے نال جو دے نال منسلک سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ دے فضل و کرم دے نال سابقہ معمولات دے مطابق ساڈی کمیٹی دا اجلاس کلوں والی مسجد دے وچ 12 تاریخ نوں جاری اور ساری ہے۔ اس دفعہ اجلاس دے وچ جڑا خاص پیسہ تقسیم ہو رہا دوسرے معاملات تو علاوہ 1,62,500 روپیہ تقسیم ہو رہا۔ ساڈے سعودی والے بھائیوں نے 1.5 لاکھ روپیہ بھیجا، بھائی صابر صاحب نے تقریباً 77,420 روپے بھیجے دبئی دے وچوں۔ اس تو علاوہ اور بھی ساتھیوں نے حاجی فروق میرے خیال 37,210 روپے انہوں نے بھیجے نے۔ جڑے ساتھیوں نے اس علاقے والے نے شہر والے نے تعاون کیتا، دیسیاں پردیسیاں نے تعاون کیتا، اللہ تعالیٰ سارے دا قبول فرمائے۔ جڑے کچھ رقم ہوندیاں نساں دسدے کوئی نہیں، سارے سارے معاملات ہوندے نے انہاں دے وچ خرچ بھی کیتیاں ویندیاں نے اور کچھ رقم صرف لکھی ویندی ہے، دسی کوئی نہیں ویندی۔ بہرکیف جتنا جس دا پہنچ ہے وہ اتنی مدد کر رہے، اللہ تعالیٰ سارے دی یہ اپنی مدد قبول فرمائے اور سن سارے نوں اس کمیٹی دے نال مخلص ہون دی توفیق عطا فرمائے، صحیح حقداراں تک سن یہ حق پہنچاون دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ اور جڑے ساڈے ساتھی اس کار خیر دے وچ شریک نے اور اپنی محنت کمائی دے وچوں اپنے علاقے دے کمزور لوگاں دی مدد کان اور فلاحی کماں دی مدد کان یہ دل گردہ کڈ کے تے طرح پیسہ خرچ کردے پے نے دیندے پے نے، اللہ تعالیٰ انہاں نوں ہور زیادہ ترقیاں عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ الہ العالمین اسی جڑے کار خیر دے کان اکٹھے ہوئے تیرے گھر دے وچ ساڈا اتھے باونا اور جڑے صاحباں نے اس کمیٹی دے نال تعاون کیتا اور لوگاں دی فلاح بہبودی دے کان اپنا پیسہ خرچ کیتا، بولے نہ تمام دی ایک کاوش اپنی برگاہ وچ قبول فرما۔ سن سارے نوں اس کار خیر دے نال مخلص ہون دی توفیق عطا فرما، صحیح حقداراں تک یہ خدمت پہنچاون دی ہمت اور طاقت عطا فرما۔ میرے جڑے ارد گرد مہربان تشریف فرما نے مولا انہاں دے جذبیاں دے وچ بھی اضافے فرما۔ بزرگ جڑے بزرگ نہیں آ سکدے پہلے شریک ہوندے سن انہاں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ جڑے سرپرستی کر رہے نے مولا انہاں نوں عمر خضری عطا فرما، انہاں دی زندگیاں دے وچ برکتاں عطا فرما۔ جڑے نوجوان ساتھی پہنچدے نے انہاں دے اوتے بھی مہربانی فرما، ساڈے سارے دی جائز و نیک حاجات نوں پورا فرما، امت مسلمہ دی خیر فرما، عالم اسلام دے مسلماناں نوں متحد فرما، سارے نوں خیر خواہی ملت دے جذبے عطا فرما، لالچ تما جھوٹ حسد غیبت چغلی تکبر جیسی بری بیماریوں سے نجات عطا فرما۔ الہی ریاکاری کی بری رسم اور بری لت سے ہمیں محفوظ فرما، اخلاق و اخلاص والی نعمتوں سے مالا مال فرما، ظاہر و باطن کو پاک و صاف فرما۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقی محمد